أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عمداً برسر مطلب الرجوع الی المقصود، اک قطعہ پیش کر رہیا جی۔ حیاتی اپنی نوں گاہنے رکھ کے غریب خانہ سجا نہ لئیے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، مہربانی جناب بھٹی صاحب۔ حیاتی اپنی نوں، انصر سجرا گل سنیں، حیاتی اپنی نوں گاہنے رکھ کے غریب خانہ سجا نہ لئیے۔ رٹھے سجناں نوں دل اے قاصد، توڑ ونج کے منا نہ لئیے۔ حیاتی اپنی نوں گاہنے رکھ کے غریب خانہ سجا نہ لئیے۔ رٹھے سجناں نوں دل اے قاصد، توڑ ونج کے منا نہ لئیے۔ میں وی منت تے زور دیساں، توں وی نیت نوں صاف رکھیں۔ ایہہ مرضی آلیو، ساڈے کول لفظ ہی ہوندے۔ میں وی منت تے زور دیساں، توں وی نیت نوں صاف رکھیں۔ کلی حسرت دی سڑدی پئی اے، ایہہ تریوے رل کے بچا نہ لئیے۔ بڑی مہربانی۔ بڑی مہربانی جناب بھٹی صاحب۔ مہربانی جی، میرے بھائی محمد صدیق چشتی صاحب، ایڈووکیٹ صاحب، جناب ملک فاروق چشتی صاحب، ایڈووکیٹ لاہور ہائی کورٹ۔ توجہ جی، میں شعر پیش کر رہیا تہاڈی خدمت وچ، تہاڈی محبتاں نوں ویہدے ہویاں۔ دل نال اک گل کیتی ہے کھرل صاحب، بھئی او جو نہوں آندا، اوہدی اپنی مرضی جی۔ بڑی مہربانی۔ او جو نہوں آندا، سجرا صاحب، عاقب صاحب، او جو نہوں آندا، اوہدی اپنی مرضی۔ دلا توں اس کھاڑیوں رہ ونج۔ حسن بتریا سندا بیٹھا۔ او آہدا بھئی، او جو نہوں آندا، اوہدی اپنی مرضی۔ او دلا توں اس کھاڑیوں رہ ونج۔ تیرے کاہلے پیاں اس کوئی آ نہیں ونجنا۔ چنگا راہسیں امن دا بہہ ونج۔ تے اوہنوں آہدا ہے بھائی، تیرے اجاں تائیں ہوش حیات ہن جا تے۔ او جیہڑیاں جھل سکدا ایں، او سہہ ونج۔ او جیہڑی چھت تے پوڑیاں چڑھ کے آیا ایں، اجاں ویلا ای واپس لہہ ونج۔ بڑی مہربانی۔ اک سجن نوں آکھیا بھائی، بھاویں کہیں دی اکھیں دے عرش تے بہوں چڑھ آساں مگر کمان تے۔ جتھے دل ای اچا ونج کے بہہ رہو۔ مہربانی۔ بھاویں کہیں دی اکھیں دے عرش تے بہوں، چشتی صاحب، چڑھ آساں مگر کمان تے۔ کیوں ہتھ کدی نہیں کہیں نوں رکھن دتا اساں اپنی یار پسند تے۔ بھاویں کہیں دی اکھیں دے عرش تے بہوں چڑھ آساں مگر کمان تے، ہتھ کدی نہیں کہیں نوں رکھن دتا اساں اپنی یار پسند تے۔ تے لہو جگر دا ویٹ حیات چھوڑیسی، او تیری خاطر ہک ہک بند تے۔ کیوں سر دتیاں کوئی نہیں گھاٹا پاؤندا کسے لگدے غیرت مند تے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہاں؟ آ سنانا، سنانا۔ نہیں، شعر اک ہور بڑا سوادی جیہا آ گیا۔ بڑی خصوصی فرمائش آئی میں شعر دی۔ بھئی، اساں سنبھلی ہوش تاں سنگتاں دے سانوں ٹھرک اولڑے پے گئے۔ اساں سنبھلی ہوش تاں سنگتاں دے سانوں ٹھرک اولڑے پے گئے۔ اسی اپنے زور تے پیگھ سنگت دی اتاں ادھ اسمانی لے گئے۔ تے سکھاں نال حیا سنوا کے باہی تے ساری عمر تھپیندے رہ گئے۔ او کیہڑی زندگی ریت دے کوٹھیاں دی، ذری پیر ہٹایا ڈھے گئے بھائی۔ بڑی مہربانی جناب محمد صدیق چشتی صاحب۔ اساں سنبھلی ہوش تاں، مہربانی جناب، سنگتاں دے سانوں ٹھرک اولڑے پے گئے۔ اسی اپنے زور تے پیگھ سنگت دی اتاں ادھ اسمانی لے گئے۔ تے سکھاں نال حیا سنوا کے باہیں تے ساری عمر تھپیندے رہ گئے۔ کیہڑی زندگی ریت دے کوٹھیاں دی، ذری پیر ہٹایا ڈھے گئے۔ چشتی صاحب، اک لگدے نال گل کیتی بھائی سچے، کھرل صاحب، سچے موتیا چرکا ہتھ آیا ایں، گل جدن حیاتی ہو گئی۔ بڑی مہربانی سجرا صاحب، بڑی مہربانی۔ بھائی محمد حسین صاحب، سچے موتیا چرکا ہتھ آیا ایں، گل جدن حیاتی ہو گئی۔ تھکے ودے آسے پیار دے سفراں توں، ڈھو سیت قدرتی ڈھو گئی۔ تے ہتھ کرماں آلا کنڈ تے رکھے، میری جگر دی پیڑ کھلو گئی۔ تیری سنگت حیات دے اگلے پچھلے اکا سارے دھوونے دھو گئی۔ مہربانی جناب۔ جیہڑی وا تیرے جسم نوں چھو کے آوے، اوہدا وی احترام کریندا اے۔ بڑی مہربانی۔ میرے اک بہت پیارے عزیز، میرے دوست، اس وقت اوہ میں کویت بہہ کے اوہ سن رہے نیں، جناب اسماعیل ارشد صاحب، تے انہاں میرے اتے فرمائش کیتی ہے، شعر دی میں جناب دی خدمت وچ پیش کر رہیا۔ بھئی جیہڑی وا تیرے جسم نوں چھو کے آوے، اوہدا وی احترام کریندا اے۔ وضو کر کے تیریاں سوچاں نوں میرا سجن سلام کریندا اے۔ تے تیرے ناں دا خاص حیات وظیفہ، او شروع چن سرِ شام کریندا اے۔ صبح جدن جناب دا کوچ ہوندا اے، جھٹ تاں آرام کریندا اے۔ مہربانی خٹکی صاحب۔ جی نہیں، 2 منٹ صبر کر، میں انشاءاللہ۔ جی جی، کیہڑا جی؟ اچھا جناب، میرے بہت پیارے دوست جناب طیب صاحب، جناب بھائی ابرار صاحب اور اس سارے دوستاں دی خصوصی فرمائش ہے بھئی شعر دوبارہ سنایا ونجے۔ اساں سنبھلی ہوش تاں سنگتاں دے سانوں ٹھرک اولڑے پے گئے۔ اسی اپنے زور تے پیگھ سنگت دی اتاں ادھ اسمانی لے گئے۔ تے سکھاں نال حیا سنوا کے باہیں تے ساری عمر تھپیندے رہ گئے۔ کیہڑی زندگی ریت دے کوٹھیاں دی، ذری پیر ہٹایا ڈھے گئے۔ ساری عمر حیات میں کملا پن، ہاموں کملا چھوڑ نہ سگیوں۔ ساری عمر حیات میں کملا پن، ہاموں کملا چھوڑ نہ سگیوں۔ بے مقصد راہ تے خرچ پئی کیتی، کائی دولت جوڑ نہ سگیوم۔ تے ہاموں پاگل اپنے چولے دا، آ پاٹا گھیرا لوڑ نہ سگیوم۔ اسے لگدے وت وی سٹ گھتیا، جیندی کیتی موڑ نہ سگیوم۔ تے جیویں بٹیاں وچ الجبرے دا تقسیم سوال ہو ویندا ہے، جیویں بٹیاں وچ الجبرے دا تقسیم سوال ہو ویندا ہے، انجے پیار دی زیراں زبراں وچ انسان پامال ہو ویندا ہے۔ تے جھل جھل کے چاٹاں سجناں توں اے بت کملا لال ہو ویندا ہے، جیندے مگر حیات جہان سٹیندا ہے، اوہ کہیں دے نال ہو ویندا ہے۔ یار، میں اس موضوع دے ونجوں کوئی نہ موں۔ دیو۔ جی۔ او یار، اصل گل ایہہ آئی، میں چنگا سجن تاں قیمتی گاہنا ہوندا ہے، شالا کہیں توں سانبھ سگیوے۔ چنگا سجن تاں قیمتی گاہنا ہوندا ہے، شالا کہیں توں سانبھ سگیوے۔ اللہ دیوے ظرف تاں اکھیاں دی، اونوں کنس تے جوڑ رکھیوے۔ تے اوہدے پیار دے علم دی جھانجھر تائیں وی نہ بھوئیں تے لگن دیویوے، آپے حجر حیات ڈھئی ویندن، جیہڑی چیز دی قدر کریوے۔ میں اک اپنی مرضی دے دو شعر تہاڈی خدمت ہی پیش کر رہیا۔ اک بندہ بڑا وسدا ہا، اللہ تعالیٰ ہر نوں وسدیا رکھے۔ کسے وجہ توں اس تے زوال آ گیا۔ جس وقت اس تے زوال آیا تاں وسدے ویلے دے سارے سنگتی بیلی اس نوں چھوڑ چھاڑ گئے۔ ہک دیہاڑے اپنے ہتھ آلی گھڑی توں ٹائم ویکھن لگا تاں او وی رکی کھلی۔ منظر ہوندا، تخیل ہوندا ہے شاعر۔ ہتھ آلی گھڑی تے ٹائم ویکھن لگا کھرل صاحب، تاں او وی رکی کھلی۔ ہنجو آ گئی اس تے، زمین تے بہہ گیا۔ گھڑی نوں مخاطب ہو کے آہدا ہے، نہ اے چلدیاں تھکدی او سر گئی گھڑیے۔ نہ اے چلدیاں تھکدی او سر گئی گھڑیے، تینوں یکدم کے ہو گیا؟ او توں وی ٹائم توں تھڑکن لگ پئی ایں، دیہوں ذری ک نیواں تھیا۔ تے اونوں آہدا، تیرے شاید حیات نصیب دی سوئی دا کوئی پرزہ سیٹ نہیں رہیا، توں چلدی ہوویاں قسم خدا دی، ساڈے لگدیاں رسنا کیا۔ بڑی مہربانی، مہربانی طیب صاحب۔ ہاں، بڑی مہربانی جناب۔ او آہدا ہے بھائی، نہ اے چلدیاں تھکدی سر گئی گھڑیے، تینوں یکدم کے ہو گیا؟ او توں وی ٹائم توں تھڑکن لگ پئی ایں، دیہوں ذری ک نیواں تھیا۔ تے اونوں آہدا ہے، تیرے شاید حیات نصیب دی سوئی دا کوئی پرزہ سیٹ نہیں رہیا، توں چلدی ہوویاں قسم خدا دی، ساڈے لگدیاں رسنا کیا۔ او جس لے ایہہ گل کیتی اس نا، تے مڑ گھڑی نوں نا پچھلا وقت یاد دیویندا ہے۔ توجہ بھائی، اونوں آہدا ہے، توں چلدی ہائیں تاں ہر کوئی چلدا ساڈے مگروں جتیاں چا کے۔ توں چلدی ہائیں تاں ہر کوئی چلدا او ساڈے مگروں جتیاں چا کے۔ کسے سجن دی جرأت وی ناہی ہوندی بھئی لنگھ ونجیا موڑ ولا کے۔ تے روسے بنن حیات تاں لے ونجنا، اوئے انہاں میلیاں نال منا کے، تینوں جدن زوال دی زنگ لگی ہے، کوئی سجن نوں ملدا آ کے۔ دو شعر جی، بڑی پرزور فرمائش آئی انہاں جی۔ نہیں، نہیں یار۔ چلو۔ اچھا۔ او جیویں طیب صاحب بات سنو، چھوہر دی فرمائش، میں تاں اس موضوع تے جاؤ وی نہ موں۔ جیویں وقت دے ٹردے گھوڑے دی کوئی پکڑ لگام نہ سگیا۔ جیویں وقت دے ٹردے گھوڑے دی کوئی پکڑ لگام نہ سگیا، انجے وانگ امیر غریب سجن نوں ڈھڈھو دے احترام نہ سگیا۔ رنگ، نسل، انا بے مقصد آلا کر ختم نظام نہ سگیا، تلی جدن حیات انصاف دی ترکڑی سٹ گھتیوس تھام نہ سگیا۔ تے خیر، ایہہ ہن موضوع تے بڑا لما سارا ہے، مختصر کرینے آں جی۔ انجے ملک حیات خدا دا ڈردا ہے، ایہہ غربت گال تاں کوئی نہیں۔ انجے ملک حیات خدا دا ڈردا ہے، ایہہ غربت گال تاں کوئی نہیں۔ اللہ دی قسم ہے، ایہدی جیہو جہی ڈنگی سدھی قد ہووے، پوندی رکھنی سال تاں کوئی نہیں۔ تے جیڈی دولت نال کتاب بنائی ہے شاکر صاحب، او تلے رکھدا رال تاں کوئی نہیں۔ ترٹ ویندی ہے وقت دے کھوہ تے گڑدیاں، ایہہ وی لوہے دی مال تاں کوئی نہیں۔ او وڈا گوشت جتنا ہی قیمتی ہووے، جیویں طب وچ ہوڑ چھڑیندے۔ ایہہ جناب ساجد صاحب دی فرمائش آئی، وڈا گوشت جتنا ہی قیمتی ہووے، جیویں طب وچ ہوڑ چھڑیندے۔ انجے پیار وڈیریاں بندیاں دے کمزور نوں تروڑ چھڑیندے۔ کسے غرض توں نال غریب دے سانگا ایہہ وقتی جوڑ چھڑیندن۔ اللہ دی قسم ہے، مٹے غرض حیات تاں دوروں تک کے بوہا اکھی دا موڑ چھڑیندن۔ منہ نال غریب نوں بیلی سد کے جیہڑا کم شاہ زور کریندن، متھے لگن حیات تاں ہور ویں کرنی، کنڈ مگروں ہور کریندن۔ تے دکھ سکھ دے ٹائم غریب سجن نوں وت انج اگنور کریندن، جیویں مال پرایا ویچن لگیاں اوہدی حالت چور کریندن۔ بہرحال میں